ائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحبه يا سيدي يا حبيب الله الصلاه والسلام عليك يا سيدي يا رحمه للعالمين وعلى اليك وصحبه يا سيدي يا خاتم الانبياء والمرسلين قلت حيلتي انت وسيلتي انت وسيلتي انت وسيلتي ادركني يا رسول الله صلى الله عليه واله وسلم حضرات عزی وقار جیسا کہ تمام احباب نو اس چیز دا بخوبی علم ہے کہ اج دی رات محفل میلاد مصطفی کریم صلی اللہ علیہ والہ وسلم دا با سلسلہ شان والدین مصطفی صلی اللہ علیہ والہ وسلم رضی اللہ تعالی عنہم اس سلسلے دے اندر محفل پاک دا باقاعدہ آغاز اللہ دے فضل دے نال ہو چکے ہے اور اے دو تو تین منٹ دے اندر اسی تلاوت کلام پاک دا آغاز کرانگے جڑے دوست احباب ادھر ادھر انتظار دے وچ ہیں کہ محفل پاک دا آغاز ہوئے گا تے اسی محفل وچ جاواں گے انہاں دی خدمت دے اندر گزارش ہے اور بڑے ادب دے نال گزارش ہے کہ تسی جتھے وی ہو سرکار دی محفل سرکار دے ذکر والی محفل دے اندر تشریف لے آؤ تاکہ محفل دی رونق دے اندر اضافہ ہوئے اور ایک تلاوت تو بعد ایک نعت ہوئے گی اور نعت پاک تو بعد مختصر جیا بیان ہوئے گا قاری محمد اشرف نقشبندی صاحب دا اس تو بعد تلاوت کلام پاک دی سعادت حاصل کرنگے جناب قاری غلام مصطفی نائمی صاحب جو کہ فیصل آباد تو تشریف لیا رہے نے اور اس تو بعد فوراً تقریباً 9 بجے دے لگ بھگ ساری کوشش ہوئے گی کہ 9 بجے تو بھی پہلے پہلے قبلہ شاہ صاحب دے بیان دا آغاز ہو جائے لہٰذا او احباب جڑے اس انتظار دے وچ نے کہ شاہ صاحب شروع ہونگے تو اس تو بعد اسی محفل جاواں گے نہیں سانو چاہیے ہے کہ اسی شاہ صاحب دے واسطے اسی ماحول بنائیے پہلے ہی اسی پنڈال دے وچ موجود ہوئیے تاکہ جدو شاہ صاحب اتھے تشریف لیان ادو اسی کھڑے ہو کے آل نبی اولاد علی دا اسی کھڑے ہو کے استقبال کریے سارے دوست احباب محفل دے وچ تشریف لیاؤ اللہ تعالیٰ سانو با ادب طریقے دے نال انہاں محفلیاں دے وچ شرکت کرنے دی توفیق عطا فرمائے آمین یا رب العالمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وآلہ وسلم بلا تاخیر اور بلا تمہید تلاوت کلام پاک تو اس محفل دا آغاز ہون لگیا ہے اور اے سعادت حاصل کر رہے نے میرے برادر اصغر حافظ و قاری محمد فیصل نواز چشتی صاحب اعوذ باللہ من الشیطان